اک اک دانہ 200-200 روپیہ سیل لگ گئی بھائی، آ جاؤ بھائی، آ جاؤ۔ بعد تے گندم دا کم شم؟ الحمدللہ جی۔ ہاں۔ گندم the rate تاں حکومت نے تھوڑا ڈاؤن ہی کیتا ہے، لیکن شکر ہے اللہ دا، الحمدللہ ٹھیک ہے۔ آہ دیکھو جی، پوری گڈی لال ہے۔ کیا بات ہے جی، سبحان اللہ۔ جناب۔ ٹھیک ہے جی۔ اچھا۔ ہاں جی۔ چلو ماشاءاللہ، محنتی لوک۔ السلام علیکم سجنو، بیلیو تے مترو، تہاڈا کی حال چال ہے؟ امید ہے سارے ٹھیک ٹھاک ہون گے، ودھیا ہون گے۔ لہندے پنجاب تے چڑھدے پنجاب جناب، آ لہندے پنجاب، پنجاب پاکستان دے اسیں تربوز دے اسیں کھیت وچ ہیگے آں تے ایتھے ساڈے نال بھائی نیں۔ آہ دیکھو خوبصورت تربوز ساڈے کول، ماشاءاللہ کیا ہی بات ہے، نکھرے نکھرے چہرے، لالو لال چہرے۔ تے اج اسیں واڑے چ موجود ہیگے آں۔ دیکھو اسیں توڑ لیا گے، صبح صبح the time ہیگا۔ تربوز کافی سارے۔ تہاڈے چہرے کیوں لال ہو گئے نیں؟ کیوں ہو گئے نیں؟ اوئے، کدھر نوں؟ لال ہے، پوری گڈی لال ہے۔ لے جی، کہندے پئے نیں لال ہے، پوری گڈی لال ہے تے بسم اللہ الرحمن الرحیم پڑھن لگیا جوان۔ چلو بھئی، لال ہے بھئی، لال ہے، لال ہے بھئی، واہ بھئی واہ، لال ہے بھئی، پوری گڈی لال ہے۔ کیا بات ہے جی، تحفے آ گئے لہندے پنجاب، پنجاب پاکستان دے۔ جناب، ساڈی چھوٹا جیہا اک موضع ہیگا سیوا رام، ساڈے بھائی جیہڑا مصطفیٰ جٹ صاحب، اوہ گندم دے وچوں وی اوہناں نوں اچھا خاصا انعام تے تحفہ ملیا ہیگا۔ تے ہن جیہڑا ایہدے وچ وی پورے خان پور دے وچ مشہوری ہے اوہناں دی تربوز دی، متیرے دی، جیہڑی ہے نا مشہوری آ گئی۔ دیکھو تربوز چیک کرو، ماشاءاللہ۔ فبأي آلاء ربكما تكذبان، پروردگار میں تیری کون کون سی نعمتوں کو جھٹلاؤں۔ ایہہ دیکھو، اک اک دانہ کم سے کم 10-10 کلو دا ہیگا ماشاءاللہ۔ جیہدے کول وی چیک کرو تے جیویں ایہناں دے چہرے لال ہوئے نیں، ایویں پورا تربوز جیہڑا نا اوہ لال ہیگا۔ دیکھو، ایہہ کیا ہی بات ہیگی، سبحان اللہ۔ تے ایتھے جناب ایہہ پوری گڈی لالو لال ہوئی پئی آ، منڈی چ ریٹ ودھ گئے نیں۔ تے ماشاءاللہ کھیت چیک کرو، 10 ایکڑاں دا جیہڑا پلاٹ ہیگا تے میں کہنا بہہ جا بہہ جا کرائی ہوئی ہے ایہناں نے ہر پاسے ماشاءاللہ نال۔ لال ہے بھئی، پوری گڈی لال ہے۔ لال ہے بھئی، لال ہے بھئی، پوری گڈی لال ہے۔ لال، لال، لال۔ اک اک دانہ 200-200 روپیہ سیل لگ گئی بھائی، آ جاؤ بھائی، آ جاؤ۔ لال ہے بھائی، آ جاؤ بھائی، آ جاؤ، لال ہے۔ لال، لال ہے بھائی۔ لال تربوز ماشاءاللہ کٹے ہوئے کھان لگے نیں۔ سوہنے سوہنے چہرے تے سوہنے سوہنے لوک نیں ماشاءاللہ۔ ایہہ ورکنگ we کردے نیں تے ایتھے مال جیہڑا نا اوہنوں ریڈی کردے پئے نیں۔ کچھ مال بولی تے چلا گیا منڈی تے کچھ جانا ہے۔ تے ماشاءاللہ ایتھے رونق لگی پئی ہے۔ اک اک دانہ میں اگر تہانوں ایہہ دیکھو دکھاواں نا، ایہہ کلوز کر کے کڈا خوبصورت لگدا ہے۔ تے جناب گرمی دا بہترین توڑ ہیگا۔ تے دیکھ لو ساڈا سوہنا رب جیہڑا ہے، اسیں اک بیج لانے تے اوہدے وچوں ایڈا وڈا دانہ، تے فیر کیا ہی بات ہیگی آ۔ تے ایہہ دیکھو ایہناں دے کمال نیں جیہڑے سارا دن محنت کردے نیں گرمی وچ، تے اللہ تعالیٰ محنت کرن والے نوں اوہدا پھل لازمی دیندا ہے۔ تے ہور ایہہ ساڈے واسطے وی بہت بڑی نعمت ہیگی آ کہ اسیں جیہڑا اک بیج لانے آں تے ایڈا وڈا دانہ نکلدا ہے تے فیر پوری گڈی ماشاءاللہ لالو لال ہو جاندی ہے۔ کیویں ذائقہ، ٹیسٹ کیویں آ جناب؟ ٹھیک ہے جی۔ اچھا۔ ہاں جی۔ چلو ماشاءاللہ۔ محنتی لوک ایتھے بیٹھے نیں ماشاءاللہ، جیہڑے ایتھے کم شم وی کردے آ تے بالکل بھرپور طریقے نال ایہناں دی محنت جیہڑی ہے نا رنگ لے آئی اے۔ تے آہ دیکھو فیر لال تربوزہ کڈھدے پئے نیں تے سارے دو ساتھی جیہڑے آ نا، آہ دیکھو ایہہ پیس کیتا ہے تے سارے جیہڑے نا اسیں مل کے کھاواں گے ایتھے بہہ کے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کھاؤ یار، چاؤ، چاؤ۔ اوئے ہوئے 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 یار، کمال ہے ماشاءاللہ نال۔ دیکھو دوست وی کھا رہے نیں، باقی آہ دیکھو جی پوری گڈی لال ہے۔ کیا بات ہے جی، سبحان اللہ۔ اسیں تربوزیاں دے کھیت حالے موجود ہیگے۔ اسیں جیہڑا اصلی مالک ہے نا، اوہ ماشاءاللہ جیہڑا نا بہت گھٹ عمر چ اوہنے آہ 10 ایکڑ لا تے نیں تے بڑی اوہدی گھٹ عمر ہے تے گھٹ عمر چ ہی اوہنے بزنس کرنا شروع کر دتا ہے ماشاءاللہ نال۔ تے آہ دیکھو ایتھے کنڈا رکھے آ جناب، ایتھوں پھیری والے وی لین آندے نیں، اوہ میں ملوانا نا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ایہہ جی مبین صاحب نیں، چھوٹا بچہ ہے، کاروبار کردا ہے۔ ہالے صرف نوویں کلاس وچ آ، پڑھدا وی پیا تے نال کاروبار وی کردا پیا تے ایتھے پھیری والے۔ ہور کی حال چال آ؟ ٹھیک ٹھاک، شکر۔ ٹھیک ہو؟ تے ماشاءاللہ جی، مبارک ہووے۔ پہلے تاں تسی پورے ضلعے وچوں گندم چوں اک نمبر تے آئے ہو۔ کنا انعام ملیا ہے؟ انعام ملے گا جی 10 لکھ کیش۔ 10 لکھ کیش؟ واہ بھئی واہ، ماشاءاللہ جی، 10 لکھ روپیہ۔ پوری جیہڑی ڈسٹرکٹ رحیم یار خان دے وچوں ٹاپ نمبر تے آیا ہیگا بچہ، تے ایہدی گندم جیہڑی ہے سب توں ٹاپ تے گئی ہے۔ تے ایہہ جیہڑا ایہنوں 10 لکھ روپیہ انشاءاللہ انعام ملے گا انشاءاللہ۔ تے اوس توں بعد اگر اسی تربوزیاں دی گل کریے تے آہ دیکھو، لالو لال ہے تے پوری گڈی لال ہے۔ تے جناب ماشاءاللہ ایتکی بڑے چنگے متیرے نیں تربوز نیں۔ ہاں جی۔ ایہہ کیہڑا بی لایا ہیگا، کیہڑی ورائٹی آ؟ تے ڈسکہ دا لایا جی۔ اچھا۔ گوجرانوالے توں بی لے کے آئے جی۔ اچھا، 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 ماشاءاللہ۔ تے ایتکی پورے خان پور دے وچ تسی چھائے پئے ہو۔ جی۔ ٹک ٹاک تے وی تے ساریاں جگہ تے چھائے پئے ہو جی۔ جی، شکر الحمدللہ جی۔ اچھا، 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 ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایہہ جی چھوٹا بچہ ہے، دیکھ لو، ایہنوں کہندے نیں بزنس، ایہنوں کہندے نیں ذہانت۔ چھوٹے بچے نے جیہڑی ہے نا کمال کیتی پئی ہے۔ چاچا جی تربوز لین آ گئے۔ چاچا جی، کی حال آ؟ دعاواں جی، دعاواں۔ ٹھیک ہو؟ طبیعتاں صحتاں؟ سب ٹھیک ٹھاک۔ اچھا، چلو ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ایتھے ماشاءاللہ خود مالک جیہڑا تربوز جیہڑا نا پھیری والے لین آئے نیں تے ایتھوں ایہناں نوں دے رہیا۔ تے ایتھے وی آہ دیکھو کافی زیادہ لوک آئے ہوئے نیں آہ پھیری دا مال لین واسطے۔ آہ دیکھو ایہہ رکشے کھڑے نیں، اودھر اوہ بھائی نے وی لے کے ہٹیا، کنڈے دے اتے تولے نیں تے باقی سارے پھیری والے ایتھے کھڑے نیں ماشاءاللہ، جیہڑا ایتھوں مال لین آندے نیں تازہ فریش تے VIP۔ موضع سیوا رام، بستی چاہ سری والا کھوہ توں تھوڑا جیہا اگے جیہڑا نا ہے، اوہنوں کی کہندے، واڑ لگی ہوئی ہے تے میں کہنا کمال ہویا پیا ہیگا۔ چلو جی، ہن ایتھے اگے نکلدے ہیگے آں۔ ساڈی جو وی اج دی دن بھر the routine رہ گئی، تہاڈے نال شیئر کر تے واڑ نوں جیہڑا نا اسی اللہ حافظ جیہڑا نا اوہ کردے پئے ہیگے آں۔ 5 کلو۔ ہے مالک جیہڑا نا خود پہنچیا ہویا تے ایتھے جیہڑا نا فروخت وی کردا پیا ہیگا۔ دیکھو بورے بھر بھر توڑے دئی جاندا ہے تے لائناں لگیاں پئیاں نیں ایتھے لین والیاں دیاں۔ ایہہ ماشاءاللہ دیکھو توڑے بھر ہوندے پئے نیں۔ تے ایہہ دیکھو، اک، دو، تن، چار، پنج، چھ، چھ بورے، ست، اٹھ، اٹھ بورے اکو بندہ لے کے جا رہیا۔ کیویں بئی؟ گڈی اپنی بھرن لگے آں۔ گڈی اپنی بھرن لگے ہو؟ واہ بھئی واہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اپنی۔ او خیر، کیا بات ہے جی۔ تربوزیاں دی واڑی کھڑے تے ہالے جان نوں دل نہیں کردا۔ چھوٹے بزنس مین دے نال، چھوٹے بھائی دے نال وڈا بھائی وی اوہناں دا آ گیا وا۔ اوہناں نوں ملدے آں۔ السلام علیکم جی۔ جناب، کی حال چال آ؟ ٹھیک ٹھاک۔ ٹھیک ہو؟ طبیعتاں صحتاں؟ الحمدللہ۔ ایہہ چھوٹا بھائی، ایہہ بڑا بھائی۔ بڑا بھائی تے چھوٹا بھائی جیویں دبئی چ وائرل نیں تے ایتھے وی وائرل نیں۔ تے آہ واڑ دیکھو، 10 ایکڑاں دی ایہناں نے لائے نیں۔ تے چھوٹا بھائی جیہڑا ہے، اوہ نوویں چ پڑھدا ہے، وڈا بھائی سیکنڈ ایئر چ پڑھدا پیا وا۔ ٹھیک ہے، تے ایہناں نے دیکھو جی کاروبار جیہڑا نا اپنا شروع کیتا۔ کی پڑھ رہیا ہے بھائی توں؟ کچھ تاں پڑھ رہیا ہو گیا، ایویں تاں نہ کرو جی۔ جناب، کیویں رہیا ایتکی کاروبار تے گندم دا کم شم؟ الحمدللہ جی۔ ہاں۔ گندم the rate تاں حکومت نے تھوڑا ڈاؤن ہی کیتا ہے، لیکن شکر ہے اللہ دا، الحمدللہ ٹھیک ہے۔ کاروبار تے گندم دا کم شم؟ الحمدللہ جی۔ ہاں۔ گندم the rate تاں حکومت نے تھوڑا ڈاؤن ہی کیتا ہے، لیکن شکر ہے اللہ دا، الحمدللہ ٹھیک ہے۔ کہندے پورے ڈسٹرکٹ دے وچوں تہانوں جیہڑا انعام وی، انعامی گفٹ وی ملیا ہے وزیر اعلیٰ پنجاب دی طرفوں۔ پہلے نمبر تے آئے آں جی، الحمدللہ۔ تے تربوز تے وی اج کل ماشاءاللہ پہلے نمبر تے جا رہی آ۔ بالکل جی۔ تے تربوز دے، میری گل سنو نا، تربوز دا وی کوئی گفٹ شفٹ ملے گا کہ نہیں؟ اچھی فصل ہے تہاڈی۔ نہیں سر، حکومتاں ایڈیاں چنگیاں نہیں ہیگیاں۔ یار، اوہنے 10 لکھ تاں دتا ہے۔ حکومت نے کپاہ نوں کہیا ہے، کپاہ نوں ملے گا انشاءاللہ۔ چلو انشاءاللہ جی۔ نال تربوز دے نال دیکھو جی، کلے ایہناں نے تربوز نہیں لایا، دیکھو پھوٹی وی لائی ہے لائناں، جیہڑی کہ پہلے ایہناں دی تیار ہوئے گی تے انشاءاللہ مارکیٹ چنگا جیہڑا نا منافع لین گے انشاءاللہ، انشاءاللہ۔ تے ایسے دعا امید دے نال کہ جتھے رہو خوش رہو۔ تے بندہ دیکھو جیہڑا پڑھدا وی پیا ہے تے چھوٹا بھائی تے وڈا بھائی دونوں پڑھدے وی پئے نیں تے بزنس we جیہڑا اعلیٰ قسم دا جیہڑا نا کردے پئے نیں۔ ایسے دعا امید دے نال سانوں دیو اجازت، اللہ نگہبان۔ ڈھڈ توں تاں ہتھ چک لا۔ تے تیرا ڈھڈ دکھدا۔